ری والی ویڈیو بنا ہوئے ری والا پڑا پاکستان لاہور دا سی مطلب پاور تری سلوار ملا کے لے گیا ملکل تیری بہن نہ سونا میں تیری نہ پتہ پڑ تیری بال کر جو میں تینو تیرا تلوگا سمجھدا بال کر دے بال کر تیرا لال لینا لال تیری بہن بھی سن دیا تیری بہن اے بات سنو بات سنو جے کیڑے نہیں پڑ دے لال نال خود دی فوٹو کھچو ملکل فوٹو کھچے دی پڑ ملکل ویکھ لے چوک چما پہ